اور یہ پانچ تن پاک کون ہے؟ توجہ کرے آجے میرے آقا علیہ السلام دے غلاموں، آقا دی حدیث سنو۔ حضور نے فرمایا من احبنی و احبہما و اباہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ۔ مستدرک للحاکم دی دیگر کتابہ دے اندر حدیث موجود ہے۔ میرے آقا نے فرمایا جیڑا میں مصطفیٰ نال پیار کرے، سارے پانچ تن پاک نال پیار کرن والے ہو، ہن تواڈی شان سنان لگا کہ آقا نے تواڈی میری تے تواڈی شان کی بیان کیتی ہے۔ آقا فرماندے نے جیڑا میرے نال پیار کرے، میرے پترا حسن تے حسین نال پیار کرے، واباہما انہاں دے باپ علی نال پیار کرے، امہما انہاں دی ماں سیدہ زہرا نال پیار کرے، کان معی فی درجتی یوم القیامہ۔ فرمایا جب قیامت کا دن ہونا ہے، جب سورج سوا نیزے پہ آ جائے گا، زمین تانبے دی ہو جائے گی، لوگ اس سورج کی تمش برداشت نہیں کر سکیں گے، اپنے پسینے میں ڈوبتے ہوں گے۔ میرے آقا فرمایا جیڑا ایک پنجاں دے نال پیار کرنے والا ہوے گا، میں مصطفیٰ خوشخبری سنا کے جا رہا، جب قیامت والا دن ہونا ہے، اس بندے نو اللہ اوتھے جگہ عطا کرے گا جتھے محمد موجود ہوے گا۔ میرے درجے وچ اس بندے نو اللہ جگہ عطا فرمائے گا۔ جنوں خوشی ہوئی ہے اونچا بولو سبحان اللہ۔ پانچ تن پاک نال پیار کرنے والے پھر ایک باری بولو سبحان اللہ۔ فرمایا جو میرے نال پیار کرے، حسن حسین نال انہاں دی ماں تے انہاں دے باپ نال پیار کرے، میرے نال میرے درجے وچ ہوے گا۔